الحمد لله، رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را، تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. وعلى آلك وأصحابك يا خاتم المرسلين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. وعلى آلك وأصحابك. معزز و محترم حاضرین، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، دوستو اور بزرگو، اج دی نشست وچ چند گزارشات قرآن کریم دی آیات دے ترجمے اور تفسیر دی صورت وچ پیش کراں گا۔ اللہ فرماندے نے، نحن نقص عليك أحسن القصص، ہم آپ کے لیے بہترین قصوں کو بیان کرتے ہیں۔ ہم آپ کے لیے احسن القصص کو بیان کرتے ہیں۔ تو قرآن کریم دے قصے سب توں بہترین قصے نیں دنیا وچ، کیونکہ قصے حسین ہو سکدے نیں، قرآن دے قصے احسن القصص۔ تو جو قرآن دا دعویٰ ہے کہ میرے نالوں سوہنے تے پر حکمت تے لذیذ قصے کسے ہور بیان نہیں کرنے، اے دعویٰ مبنی بر حق ہے، کیونکہ اے قصے اللہ بیان فرمائے۔ صحت آپ دی ٹھیک ہے جناب؟ بسم اللہ، آپ تشریف رکھو۔ آپ میرے ول دھیان کرو، اے بھائیو۔ آپ میرے ول توجہ فرماؤ تاکہ میں آپ نوں بات سمجھا سکاں۔ میں قرآن پڑھنا ہے نا بھائی صاحب، بند نہیں پڑھنا، قرآن پڑھنا۔ تو اب قرآن سنو گے تو سمجھ آئے گی، تسی دھیان ہور پاسے لا لیا، پھر قرآن دی سمجھ کیویں آئے گی؟ اللہ فرماندے نیں، إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون۔ قرآن عربی میں نازل ہوا کیونکہ رسول اللہ کی زبان عربی ہے۔ اللہ نے ہر کتاب اور صحیفہ اس زبان وچ نازل کیتا جیہڑی اس نبی دی زبان سی جیہدے اتے اوہ کتاب یا صحیفہ یا کتاب نازل ہوئی۔ تو حضور دی زبان چونکہ عربی سی، عربک لینگویج بہت فصیح اور بہت خوبصورت، مٹھی اور لذیذ زبان، سیدۃ الالسنۃ، زباناں دی سردار زبان عربی، کیونکہ اے میرے آخری نبی محمد پاک سرکار دی زبان۔ ساڈا ٹل تے لگا کھلا ہے انگریزی سکھنے تے۔ سائیں موئی جیہڑی نا کافراں انگریزاں دی زبان ہے۔ سارا ٹل لگا کھلا ہے بھئی گورنمنٹ دی نوکری تاں لبھدی ہے جے انگریزی آندی ہووے۔ میں تے ایڈی ٹرائی کوئی نہیں کردا، جیہڑی آندی کدی آپے ہی کوئی حرف آ جاندا ہے، یاد ہو جاندا ہے، سندیاں سنایا تے اونج چون ہی ہے۔ اچھی ہے۔ مگر عربی عربی۔ قبر وچ زبان عربی بولی جانی ہے، حشر وچ زبان عربی بولنی ہے تے جنت وچ زبان عربی بولنی ہے۔ یا جنتیاں دی زبان عربی۔ جنت وچ ہور کوئی لینگویج، اردو، پنجابی، انگلش، فرینچ، ڈچ، نو، صرف عربی۔ فرشتیاں جیہڑے تہاڈے قبر تے سوال پچھنے نیں، اوہ وی عربی۔ اچھا، اک مزے والی گل سن لو، عربی مردیاں نال بغیر پڑھن توں آ جائے۔ اجے تسی مرنا ہے نا، مرن دی دیر ہے تہاڈی۔ تیار ہوئے ہو؟ بڑی اوکھی ہے، 8 سال لگدے نیں عربی سکھن لگیاں تے آندی مولویاں نوں مڑ کوئی نہیں۔ تے بھاجی مردیاں نال آ جانی ہے، چلو کوئی تے موت دا وی بینیفٹ ہے نا، عربی تے آ جائیے۔ ہور وی بڑے بینیفٹ نیں موت دے، ایہہ تاں نہیں بس صرف عربی آنی ہے، ہور وی بڑے بینیفٹ نیں۔ آپ بے فکر رہو، انشاءاللہ بڑے بڑے بینیفٹ ملن گے، پر ملنے مومناں نوں۔ ایہہ بینیفٹ تھوڑا ہے کہ مرنا ہے تے حضور دی دید ہونی۔ اب ان کے پائے ناز سے اے فرشتو میں کیوں کر اٹھوں، مر کے پہنچا ہوں میں یہاں اس دلربا کے واسطے۔ تو بھائی بینیفٹ تے بہت ہے۔ ایتھے ستے ہوئے تے اٹھا چھڈدے نیں، اوتھے حشر تک کسے اٹھانا ہی نہیں۔ پیر نصیر آہدے، قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا، ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں۔ تو اللہ تعالیٰ نے، اولین مخاطب عربی سن، حضور دی زبان عربی سی، جنتی زبان عربی ہونا ہے، قبر دی زبان عربی ہونا ہے، حشر دی بولی عربی ہونا ہے، تو اس واسطے آخری کتاب نوں عربی وچ نازل کیتا۔ آپ نوں سمجھ آ گئی؟ تو میرے پیارے عزیزو، میرے ساتھیو، جو قرآن دا دعویٰ ہے کہ نحن نقص علیک احسن القصص، ہم سب سے بہترین قصوں کو بیان کرتے ہیں، سب سے بہترین۔ یعقوب علیہ السلام دا قصہ اللہ نے قرآن وچ بیان کیتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام دی زبان عبرانی سی۔ عبرانی زبان وچ حضرت دا نام سی اسرائیل۔ عربی وچ انہاں دا نام ہے یعقوب۔ انگلش وچ اینوں جیکب سددے۔ جیکب، یعقوب، تلفظ بدل جاندا ہے۔ تو داؤد نوں ڈیوڈ، ایسا سنیا میں۔ بہرحال آئیے، حضرت یعقوب علیہ السلام دا نام سی اسرائیل۔ 12 پتر سن آپ دے، جنہاں دی اولاد نوں بنی اسرائیل آکھیا جاندا ہے۔ سر ٹھیک ہے جی؟ 12 پتر اللہ حضرت یعقوب علیہ السلام نوں دو بیویاں چوں عطا فرمائے۔ انہاں چوں ساریاں توں چھوٹے سن حضرت یوسف، اور ساریاں نالوں سوہنے وی حضرت یوسف ہے۔ تو حضرت یوسف علیہ السلام دی والدہ بچپن وچ فوت ہو گئی، چھوٹے ہوندے۔ تو اس توں حضرت یعقوب انہاں نال پیار دوہرا کردے آئے، باپ والا وی، ماں والا۔ تو محبت دی وجوہات ہوندیاں نیں جس توں کسے نال محبت ہوندی ہے۔ اللہ نے حضرت یوسف علیہ السلام نوں ایسیاں خوبیاں عطا فرمائیاں سن کہ اوہ اونج ہی محبوب لگدے آئے۔ یعقوب علیہ السلام تے باپ آئے، اوہ جیہڑا ویکھیا اونج ہی محبوب لگدے آئے۔ نمبر 1، آپ حسین بہت ہے، سوہنے بڑے۔ مولا علی فرماندے نیں کہ انسان دے چہرے دا خوبصورت ہونا اللہ دی اک عطا ہے۔ جاذب نظر چہرہ ہونا، ایہہ اللہ دی عطاواں وچوں اک عمدہ عطا ہے۔ تو حضرت یوسف علیہ السلام بہت حسین آئے۔ حضور فرماندے نیں، أنا أملح وأخي يوسف أصبح۔ میں وی سوہنا تے میرا بھرا یوسف وی سوہنا ہے، لیکن حضرت یوسف دا حسن صبیح سی، میرا حسن ملیح ہے۔ ملیح اور صبیح وچ جٹاں فرق ہوندا ہے؟ چلو، ہوندا ہے تے اگاں چلدے ہاں، مڑ وضاحت دی لوڑ کوئی ہے؟ ہن آندے نا ہوندا ہے، مڑ دسن دی لوڑ کوئی۔ چلو، مڑ دس چھڑنے آں۔ بھائی، ایہہ دوویں لفظ اردو وچ وی استعمال ہوندے نیں، عربی وچ وی۔ ملیح اور صبیح۔ جدوں رنگ سفید ہووے تے سرخ ہووے، مگر سرخی سفیدی تے غالب ہووے، اوہنوں سددے نیں صبیح۔ جدوں رنگ سرخ تے سفید ہووے، مگر سفید سرخی نوں زیادہ ہووے اور اوہدے تے غالب ہووے، اوہنوں سددے نیں ملیح۔ تے حضور انج دے سن۔ حضور دے چہرے دی رنگت سفید سی، سرخی وی آئی، پر سفیدی سرخی تے غالب آئی۔ حضرت یوسف علیہ السلام وی سفید تے سرخ آئے، مگر سرخی سفیدی تے غالب آئی، زیادہ رتے آئے۔ میرے نبی زیادہ چٹے آئے۔ توجہ ہوئی آپ دی کہ نہ ہوئی بھائی صاحب؟ ہن اس توں ودھ ترجمہ تے نہیں کر سکدا بھائی صاحب۔ آپ نوں جٹاں نوں اس توں اچھا ترجمہ تو نہیں سنا سکاں گا۔ تو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سب توں زیادہ خوبصورت ہے، مگر یوسف علیہ السلام بہت خوبصورت ہے۔ یوسف علیہ السلام نوں جنہاں اک واری ویکھیا، انہاں نوں 3 مہینے بھکھ نہیں لگی۔ بھئی سوہنے تے پھر ہے نا، بس 3 مہینے بھکھ لگی نہیں۔ ایہہ حضرت یوسف دا حسن۔ لیکن جنہاں حضور نوں تکیا، انہاں نوں ساریاں زندگی دوبارہ بھکھ نہیں لگی۔ ہاں جی ہاں۔ تو بابا آپ مسئلہ سمجھو۔ اک ایہہ وجہ سی کہ اوہ سوہنے بڑے، حسن وچ اٹریکشن ہوندی۔ بندہ پرکشش لگدا ہے۔ دوسری وجہ جو اٹریکشن دی، اب اس نوں وی سمجھ۔ علم۔ علم جس بندے وچ ہووے، او بندہ اٹریکٹو پرسنالٹی۔ علم دی طرف لوک کشش ہوندے نیں۔ ایہہ گل ممکن ہی نہیں جیہڑا بندہ عالم، جیندے اندر علم ہووے، چاہے او کیسا علم ہی ہووے، اوہدی پرسنالٹی جاذب نظر ہو جائے۔ اوہدے علم کشش پیدا کردا ہے۔ تو اللہ فرماندے نیں، اے یوسف، يعلمك من تأويل الأحاديث، یوسف نوں خواباں دی تعبیر دا اللہ نے وکھرا علم عطا فرمایا۔ عجیب و غریب تے انوکھا علم اللہ نے حضرت یوسف علیہ السلام نوں عطا فرمایا کہ کسے نوں وی خواب آویا تو کریکٹ دس دیا کہ ایہدا مطلب آ۔ پھر حضرت یوسف علیہ السلام آپ نبی آئے۔ پر بھائی، اللہ نے انہاں نبوت دتی دی، تے نبوت وی تہانوں پتہ ہے اک بہت بڑا عہدہ ہے کائنات وچ، اس توں وڈا عہدہ کوئی نہیں جیہڑا اللہ کسے نوں دتا ہووے، نبوت دا عہدہ۔ پھر او نبی آئے، انہاں دے وچ نبوت دا، انہاں دے وچ نور آ، اک سوہنے آئے، دوجے نبی آئے، تریجے علم والے آئے۔ اور چوتھی اک ہور بڑی بات ہے کہ بندہ خاندان چنگے دا ہووے تے تاں وی کشش ہوندی۔ خاندانی بیک گراؤنڈ دی وی اک کشش ہوندی ہے۔ تو حضرت یوسف علیہ السلام نبی، انہاں دے والد حضرت یعقوب علیہ السلام نبی، انہاں دے دادا حضرت اسحاق علیہ السلام نبی، انہاں دے چاچا حضرت اسماعیل علیہ السلام نبی، انہاں دے پڑدادا حضرت ابراہیم علیہ السلام نبی۔ نبیاں دی لڑی چوں آئے۔ پھر ایہہ خاندان وی بڑا اعلیٰ سی، اک انہاں چ کشش۔ پھر اللہ پاک نے انہاں نوں مصر دی بادشاہی دتی ہے۔ بھائیا، کنہاں کول فقیری ہوندی ہے تے کنہاں کول امیری ہوندی ہے۔ یوسف علیہ السلام نوں اللہ دوویں شیاں دتیاں آئیاں، فقیری وی دتی آئی، امیری وی دتی ہے۔ یعنی نبوت وی دتی تے مصر دا بادشاہ وی بنایا۔ رب قد آتيتني من الملك، اللہ انہاں نوں بادشاہی وی دتی، اللہ انہاں نوں نبوت وی دتی۔ بھاجی سندے پئے ہو؟ مڑ اللہ نے انہاں نوں زلیخا جیسی محبت کرن والی بیوی دتی۔ بیویاں اللہ کئیاں نہیں دیندا تے کئیاں دیندا ہے۔ تے جنہاں نوں دیندا ہے، اوہدے وچوں مڑ اگوں کئیاں دیاں بیویاں انہاں نوں اوکھی کیتی رکھدیاں تے کئیاں دیاں بیویاں انہاں نوں سوکھا رکھدیاں۔ بیوی چنگی ہووے تے وی دنیا اتے جنت دی نشانی۔ اگوں ہوں ہاں کر چھڈو، ایتھے کیہڑا سندیاں پئیاں۔ ایویں نہیں بھائی؟ بیوی چنگی ہووے تے دنیا اتے ایہہ جنت دی نشانی۔ پھر اللہ نے حضرت یوسف نوں دھی عطا فرمائی۔ پھر اللہ نے حضرت یوسف علیہ السلام نوں پتر عطا فرمایا۔ تو عزیزو، پھر کیا ہے؟ اینیاں چیزاں دے کے، حسن دتا، علم دتا، بادشاہی دتی، نبوت دتی، بیوی دتی، دھیاں دتیاں، پتر دتے، مڑ چنگے ٹبر وچ پیدا کیتا تے اللہ فرمایا، يتم نعمته عليك، یوسف، میں تیرے اتے نعمتاں دی حد کر دتی۔ بھاجی، اک گل یاد رکھو، اللہ تعالیٰ انسان نوں زندگی انج دیندا ہے کہ انسان کدی وی سیراب نہیں ہوندا۔ بادشاہاں دی زندگی چ وی کوئی نہ کوئی کمی رہن دیندا ہے۔ مجھے ہر شے دتی تے جنت دی طلب نہ بھل جانا۔ ہر شے تہانوں جنت تے دینی ہے، ایتھے کوئی نہ کوئی کمی رہ جاندی ہے۔ کسے نوں مال نہیں دیندا، کسے نوں اولاد نہیں دیندا، کسے نوں حسن نہیں دیندا، کسے نوں علم نہیں دیندا، کسے نوں ہر شے دیندا ہے تے سکھ نہیں دیندا۔ کوئی نہ کوئی کمی وچ۔ ہاں، اسی ہیں ہی انج دے، سانوں بنایا ہی انج دا ہے۔ سانوں جیہڑی شے لبھ جائے، اوہ سانوں نہیں چنگی لگدی، جیہڑی نہ لبھے، اوہ سانوں چنگی لگدی۔ جیہڑیاں چیزاں لبھیاں نیں، انہاں دا شکر ادا کرن دی بجائے جنہاں دی نہیں لبھی، انہاں واسطے راتی بے چین رہنے آں تے اوندی نیندر وی نہیں۔ اوہ کیوں نہیں لبھی؟ جی، جیہڑا بندہ 2000 دے کے قلعہ وہا لیندا ہے نا، اوہ اس گل تے نہیں راضی، پر 2000 تے ہے نا جیندے نال وہا لیا، اوہ آہندا میرے کول ٹریکٹر کیوں؟ تے جیندے کول ٹریکٹر ہے، اوہ آہندا بس ٹریکٹر تے ہے، پر سائیں میں کدی میرے کول مشین وی ہوئی نا جیہڑی وڈھن والی۔ تے بھائی اوہ وی ڈھیہہ گئی تے بندے راضی تے نہیں نہ ہو جانا، مڑ راضی ہو جائے تے بندہ تے نہ ہویا۔ ایہہ نہیں راضی ہو سکدا۔ تو بھائی آپ آئیے، سنیے۔ تو کمی رہندی ہے، کمی بادشاہاں دی وی نہیں نکلدی۔ ہسٹری پڑھی ہے میں بہت۔ بادشاہ وی ایہی آہندے آ، کدی فلانا صوبہ وی فتح ہو جائے، مڑ سکون ہو جائے، انج ہوندا نہیں۔ سوئی چ دھاگا پیندیاں پیندیاں بندے دی عمر لنگھ جاندی، بھاجی، ایہہ کدی نہیں پیا۔ لہذا جو ہے، جہاں ہے، جیسے ہے، لطف اٹھائیے۔ جو اللہ دتا ہے، جیویں دا دتا ہے، اوہدے توں سواد لو۔ میرے اگے جو دال روٹی ہے، میرے اگے چنیاں دی دال ہے، گرم روٹی ہے، بھائی میں بیٹھا۔ آ قاری اگے اللہ تعالیٰ نے گوشت دتا ہے۔ میں ہن ایدوں ویہنا تے کھاندا دال، مینوں سواد اپنی دا وی کوئی نہیں۔ ایویں کہ نہیں؟ میں ایہی سوچدا رہنا بھئی ایندے والا این کیوں دتا سی؟ تے بھاجی ایندے نالوں چنگا ایہہ نا، اوتوں نہ ویکھیے، جو مالک دتا ہے اوہدا سواد لئیے، اوہدا مزہ اٹھائیے۔ انہاں نوں ویکھنے دی سان کی لوڑ ہے؟ پراں چھڈو، جدوں مالکاں دتا اودوں او کھا لاں گے، نہیں تے جیہڑا دتا ہے ایہدے توں مزہ لو۔ زندگی the formula ایہہ صحیح ہے کہ جنی کو مالکاں دتی ایندا لطف اٹھاؤ، جیہڑی ہور دتی اوہنے اوہدی وی سبحان اللہ۔ نہ دیوے تے جتھے دتا اوتھے بڑے راضی۔ گل دی سمجھ آئی کہ نہ؟ ہاں بھیا، ایہہ فارمولا ہے، جس مننا ہووے من لے، جس نہ مننا ہووے، بھاجی، میں چونکہ ساڈی کچھ ہے انج the system ہے، جیہڑے یورپ وچ نیں او وی فون کر کے روندے نیں، جیہڑے ایتھے نیں او وی روندے نیں، جیہڑے ایتھوں والے نیں او روندے نیں اوتھے جانا ہے، جیہڑے اوتھے نیں او آہندے نیں سان پچھاں ہٹاؤ، ایتھے مر گئے ہوئے سی۔ میں کی ہویا؟ انہاں آکھیا انگریزاں پاؤنڈ دے کے بچے لے لئے ساڈے۔ میں اک بندے توں پچھیا، یورپ دا کی حال ہے؟ اس آکھیا، شاہ جی، حال حال۔ میں کہیا، ساڈے تے ایتھے بڑے رسے پئے تروڑدے نیں، بس یورپ جانا ہے۔ اس آکھیا، انہاں نوں پتہ کوئی۔ او منڈا اک مینوں پیا آکھے، میری بیوی جی راتی 12 وجے گھر آندی ہے، میں شام دا آ کے بیٹھا ہونا، میں اینا نہیں آکھ سکدا بھئی ہن تائیں کدے آیا۔ میری گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ انج نہیں اکھیندا انہاں۔ تسی انج آکھ لو۔ تہاڈی بیوی تے تہاڈی غلام ہے، جرأت ہی نہیں ہوندی، اوہدی نکل جائے۔ اوتھے بھاجی ایہہ گل کوئی نہیں۔ غیرت رخصت ہو جاندی ہے، الا ماشاء اللہ کوئی چند گھر وچ صحیح ہو سکدا۔ کچھ چند لوگ صحیح وی ہن اوتھے، میں نہیں آہندا سارے اکو جیہے نیں، اچھے لوگ وی ہن، لیکن اکثر دا بیڑا غرق کر چھڈیا یورپ دی تہذیب و ثقافت۔ تاں تے اقبال آکھیا نا، یورپ کی غلامی پہ ہوا ہے تو رضامند، مجھ کو تو گلہ تجھ سے ہے، یورپ سے نہیں۔ بھائی صاحب، انسان مطمئن نہیں ہو سکدا۔ ایتھوں والے اوتھے جان تے پئے روندے نیں، اوتھوں والے آہندے سن ایتھوں کتے پچھاں ہٹنا پوے۔ لیکن ہن پھسے تے میں پچھاں ویندا نہیں۔ انسان مطمئن نہیں ہوندا۔ حضرت یوسف علیہ السلام جنہاں نوں اللہ آپ فرمایا، یتم نعمتہ علیک، یوسف تیرے تے نعمتاں دی حد کر دتی۔ انہاں دی زندگی سنو، او آپے انج ہو گئے؟ ایویں نہیں ہوئے۔ پہلاں مالک انہاں نوں وی آزمایا۔ جدوں کسے کول کوئی خوبی آندی ہے تے مڑ حسد کرن والے وی ہوندے نیں۔ ہوندے نیں کہ نہیں ہوندے؟ او یوسف علیہ السلام دا حسد باہروں تے کوئی نہ اجے ہویا، بھرا کرن لگ پئے۔ أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله۔ جتھے فضل ہووے اوتھے حسد ہوندا ہے۔ جتھے فضل ہووے، یا تے تساں مننا ہے بھئی فضل کوئی نہیں، تے جے فضل ہو جائے کسے تے وی تے اوہدا حسد ہون لگ پوندا ہے۔ ایہہ ضروری ہے، ایہہ لازم اور ملزوم نیں، ایہہ دوویں چیزاں کٹھیاں نیں، ایہہ منے منے نہیں۔ جیویں پھل دے نال کنڈے ہوندے نیں، ایویں فضل دے نال حسد ہوندا ہے۔ حضرت یوسف علیہ السلام دے بھراواں نوں کی حسد آیا؟ بھئی ابا جی ایہنوں ہر ویلے پیار کردے نیں، ایہدے نال ہی ساریاں کردے رہندے نیں، ہاں تے اسی وی پتر ہی، سان تے ویہندے وی نہیں اینا۔ حالانکہ انہاں نے ایویں خیال لیا، ابا ساریاں نال ہی پیار کردا ہوندا ہے۔ تو حضرت یوسف علیہ السلام، انہاں بھراواں نے ترکیب سوچی۔ انہاں ترکیب سوچی تے یوسف علیہ السلام نوں خواب آئی۔ انہاں اپنے والد نوں دسیا کہ ابا جی، میں راتی خواب ویکھی۔ ویسے یار، کیسے بیٹے آئے جنہاں خواب وی تکی تے والد نال شیئر کیتی۔ پتراں نوں چاہیدا اے کوئی وی انہاں کم کرنا ہووے تے اپنے باپ نال شیئر کیتا کرن۔ ابے نوں چاہیدا اے اپنے منڈیاں نال اتنا کو تعلق بنائی رکھے بھئی اوہدے نال شیئر کیتا کرن۔ عزیزانِ ذی وقار، حضرت یوسف فرماندے نیں، إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ توجہ ہے سر؟ جناب یوسف فرماندے، يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ بابا، میں خواب تکیا اے، 11 ستارے مینوں سجدہ کر رہے نیں۔ بھرا کتنے آئے؟ 11۔ یوسف علیہ السلام دے بھرا کتنے آئے؟ یوسف علیہ السلام سمیت 12۔ 11 بھرا اے، تو ستاریاں سجدہ کتنا کیتا؟ 11۔ آپ فرماندے نیں، میں 11 ستارے ویکھے نیں مینوں سجدہ کر۔ جدوں یعقوب علیہ السلام نے سنیا، تے آپ فرماندے نیں، يا بني لا تقصص رؤياك على إخوتك۔ اے میرے بیٹے، خواب اپنے بھراواں نوں نہ سنائیں۔ لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا۔ کوئی مکر بنان گے نہیں تے بھراواں نوں نہ دسیں۔ توجہ ہوئی آپ دی؟ ایہدا مطلب ایہہ نرا نہیں ہوندا، ایہدا مطلب ایہہ ہوندا اے بھئی جے کوئی گل اللہ کرم والی کرے نا، تے باہلی حال حال نہیں کریندی۔ گل دی سمجھ آئی اے کوئی؟ باہلا بندے نوں شو آف نہیں کرنا چاہیدا۔ پیر وارث شاہ فرماندے نیں، وارث شاہ لکائیے خلق کولوں، بھاویں اپنا ہی گڑ کھائیے۔ گڑ بھاویں گھرے دا ہووے، بندیاں نوں نہیں دسی دا۔ ساڈے بندیاں نوں بڑی بری عادت، اوہ دسنوں باز نہیں آؤندے۔ فیر اوہ جدوں باز نہیں آؤندے تے فیر پرابلم ہوندی۔ سر، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ انسان نوں ظرف والا تے حوصلے والا ہونا چاہیے۔ مجھ کٹا دے کے کدی رولا پایا میں کٹا دتا؟ ککڑی آنڈا دے پوے کھڈے چ، اوہ کی کردے؟ اینا ہی فرق اے بھائیا، ظرف دی گل اے، باہلا رولا نہیں پائی دا جے مالک کوئی کرم دی نظر چا کرے۔ ساڈے بندیاں دا بڑا دل کردا اے، اندروں بھاویں کوٹھے کچے ہون، باہر ٹائل لگی ہووے، ویہندے بندے آکھن، میں بڑی خیر۔ انج دی خیر توں کی کرنی آ واہ واہ کرا کے؟ بھاجی، باہلی شو آف نہیں کری۔ بندے نوں مدھم رہنا چاہیدا، اوہدے وچ فائدہ ہوندا اے۔ جتنا کرم زیادہ ہوندا جائے، ڈاؤن ٹو ارتھ ہوندیاں جانا چاہیدا اے، زمین دے قریب ہوندیاں جانا چاہیدا۔ ایہہ کرم دی نشانی۔ ایہہ نہیں بھئی جتنی مایا لگدی جائے، بندہ آکڑدا جائے۔ نہ، بندے نوں بھاجی نیویاں ہوندیاں جانا چاہیدا اے۔ نیواں بندہ اللہ نوں وی پسند اے، بندیاں نوں وی پسند اے، اللہ دے رسول نوں وی پسند اے۔ انسان نوں نیویاں رہنا چاہیدا اے۔ نیویں بندہ رہن وچ بڑا نفع ہوندا اے۔ آکڑی شے بہت بری ہوندی اے۔ میرے عزیزو، میرے سجنو، آؤ فقیرو یاد کر لو۔ میرے نبی پاک سرکار نے دنیا داراں نوں سبق پڑھایا۔ دنیا والو، تکبر نہ کریا جے۔ اللہ دا قرآن فرماندا اے، أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ شیطان تکبر تکبر کیتا ہے، اللہ اپنی بارگاہ چوں کڈھ دتا ہے، بئی تکبر مینوں پسند نہیں، نہ تکبر والے بندے پسند نیں، نکل جائے۔ اس واسطے بابے آہندے نیں، پڑھن لکھن دا مان نہ کریے، تے نہ آکھیں میں پڑھیا او جبار، تار سداوے متے روڑھ دیویں ددھ کڑھیا۔ توجہ ہے تہاڈی؟ ہو جانے من، مسئلہ سنو، اللہ تہانوں برکت عطا فرمائے۔ آپ فرماندے نیں، پتر خواب سنیں تے دسیں نہ۔ لا تقصص رؤیاک علی اخوتک، اپنے بھراواں نوں ایہہ خواب نہ سنائیں۔ ٹھیک ہے بابا، مگر جیہڑی گل توں انہاں نہ سنائے نا، اوہ گل بھراواں دے ذہن وچ پہلاں بیٹھی ودی ہے۔ بھئی یوسف نوں راہ توں ہٹائیے تے ابے دا پیار سانوں دینا ہے ذرا۔ انہاں اک دن اپنے والد صاحب کول بیٹھے تے فرمایا، ارسلہ معنا غدا یرتع ویلعب وانا لہ لناصحون۔ ابا جی، یوسف نوں ساڈے نال گھلو، اوتھے کھیلے کودے گا باہر، تسی ہر ویلے ایہنوں اپنے کول ہی رکھدے ہو، باہر کڈھو ایہنوں۔ ارسلہ معنا، اس کو ہمارے ساتھ بھیجیے، ہم کھائیں پیئیں گے، کھیل کود کریں گے، ہمارا بھائی ہے، وانا لہ لناصحون۔ ابا جی، نحن عصبۃ، ساڈا خون ہے یوسف، اسی اک باپ دی اولاد ہاں، ساڈے۔ حضرت یعقوب فرماندے، انی اخاف ان یأکلہ الذئب وانتم عنہ غافلون۔ ایہنوں اوتھے بگیاڑاں کھا جانا جے۔ ایہہ اجے انہاں آ کے دسنا آپ بگیاڑ کھا گیا تے اللہ دے نبی پہلاں دسیا پئی ایہنوں کھا جانا۔ انہاں فرمایا، ابا جی کیویں کھا سکدا ہے، اساں کول ہونا ہے، کوئی شے نیڑے نہیں آ سکدی، تسی بے غم ہو جاؤ۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر نوں تیار کیتا تے آخری واری ملے۔ پتر پردیس جو جاؤگا۔ اوہ بھرا لے گئے یوسف علیہ السلام۔ انہاں اک بکری ذبح کیتی۔ یوسف علیہ السلام دی قمیض لاہی تے خون بکری دا اوہدے اتے سٹیا تے یوسف علیہ السلام نوں چا کے کھوہے سٹ۔ جدوں بھراواں کھوہے سٹیا حضرت یوسف نوں، تے بھائیا فیر دنیا دی تاریخ وچ ثابت تاں ہویا نا، بئی کجھ لگدے انج دے وی ہوندے اے جیہڑے بندے نوں کھوہے سٹ چھڈدے اے۔ کجھ لگدے انج دے وی ہوندے نیں جیہڑے سجناں نوں کھوہے سٹ چھڈدے نیں، لہذا دھیان رکھنا چاہیدا ہے، ہر بھرا اکو جیہا نہیں ہوندا۔ ہور تسی بھرا تے ساریاں بنائے نا، او میرا وی بھرا، میرا وی بھرا، میرا وی بھرا۔ بھرا بنا لیا کرو، پر سارے بھرا اکو جیہے نہیں ہوندے، کجھ کھوہے سٹنے والے ہوندے، کجھ کھوہے چوں کڈھنے والے ہوندے۔ جی ہاں۔ اوہ حضرت یعقوب علیہ السلام دے پتر کھوہے سٹ کے راتی روندے روندے آئے، بابا جی بگیاڑ کھا گیا یوسف علیہ السلام۔ یعقوب علیہ السلام رون لگ پئے، انہاں نوں پتہ ہن میرے پتر دی جدائی دا ویلا آ گیا۔ عزیزانِ من، اللہ دے نبی سرکار نے سنیا ہے۔ اللہ دا پاک قرآن فرماندا ہے، جناب یعقوب علیہ السلام بہت زیادہ روئے۔ وابیضت عیناہ، اکھاں روندیاں روندیاں سفید ہو گئیاں۔ میاں صاحب فرماندے نیں، جس دا یار جدا ہو جاوے، کیوں رووے مڑ تھوڑا، سب مرضاں دی مرض محمد، جس دا نام وچھوڑا۔ تو حضرت یعقوب علیہ السلام رون لگ پئے۔ تے اک تاجر جا رہیا سی مصر، او اوتھوں لنگھیا تے انہاں نوں پانی دی لوڑ پئی تے انہاں آکھیا بھئی ایتھے کھوہ ہے۔ انہاں او ڈول وچ سٹیا۔ جدوں انہاں ڈول سٹیا تو اللہ فرمایا، یوسف نوں وچ ہو جاؤ۔ او کھوہ دے وچ، اے مالک دی مرنی نا، سٹن والے سٹ لیندے نے تے جو کڈھانا چاہے تے مڑ کڈھا وی اوویں لیندا ہے۔ ضروری نہیں بس سٹن والیاں کامیاب ہونا ہے، چاہنا ہونا او جو چاہندا ہے۔ انہاں سٹیا، او گھر گئے تے پچھوں آ کے مالک ابن زہر نے ڈول پایا، جدوں نکلیا تے یوسف تے کہندا، یا بشریٰ ھذا غلام۔ او ہو ہو، ایڈا سوہنا لڑکا۔ او سوہنے تے حضرت یوسف مڑ بہت ہے۔ او جدوں اس باہر کڈھیا، بھراواں سویرے آکھیا، وی چل کے کھوہ ویکھیے تے سہی، اسی جو سٹیا، مڑ کے بنیا۔ او پچھاں آئے تے اس ویلے مالک ابن زہر حضرت یوسف علیہ السلام نوں کڈھ لیا۔ انہاں آکھیا، بھئی، ایہہ تے ساڈا غلام ہے جیہڑا گھروں نسیا۔ تے اساں تاں ایہہ تینوں کوئی نہیں دینا۔ اس آکھیا، جی میں تاں کھوہ چوں کڈھیا۔ انہاں آکھیا، فیر توں انج کر، بھئی ایندے پیسے سانوں چا دے تے لے جا۔ پہلاں بھراواں کھوہ سٹیا تے مڑ بھراواں ویچ چھڈیا۔ سر اس ویلے انہاں آکھیا، بھئی میرے کول تے پیسے کوئی نہیں، پیسے تھوڑے جیہے ہن، پر او چلن والے نہیں، کھوٹے سکے نیں۔ انہاں آکھیا، کھوٹے ہی دے۔ وشروہ بثمن بخس دراہم معدودۃ۔ چند کھوٹیاں سکیاں۔ انہاں دا مقصد پیسہ کمانا تے نہ، انہاں دا تے مقصد آپ دور لے۔ انہاں کھوٹے سکیاں دے بدلے وچ تحریر کر دتی، اساں تینوں ویچیا تے اتنے پیسے توں لے جا۔ او لے کے حضرت یعقوب علیہ السلام دے پتر نوں مصر آ گیا۔ مصر وچ آ کے اوتھے حضرت یعقوب علیہ السلام نوں بازار وچ کھلاریا۔ تے جس لے حسن اتوں ہٹایا نا پردہ، تے اس آکھیا، بھئی جنہاں خریدنا ہووے، خرید لو۔ عزیزانِ ذی وقار، حضرت یوسف دے حسن دی شہرت ہو گئی۔ لوگ خریدار آ گئے۔ خریداراں نوں ویہندے پئے نیں حضرت یوسف، اک مائی وی کھلوتی ہوئی ہے۔ وچ اک مائی وی۔ اس سنیا بھئی حضرت یوسف نیں، ایڈے سوہنے نیں، تے اس ویکھیا بھئی میرے کول مال کوئی نہیں، اس اٹی پھدی گھر پئی آس تے او لے کے کھلو گئی۔ یوسف علیہ السلام زر و جواہرات والیاں لوں تے نہ ویکھیا، تے اس اٹی والے لوں ویکھ کے فرماندے نیں، بھئی توں وی خریدن آئی؟ مائی بول کے آہندی اے، کرماں والیا، مینوں پتہ اے بدلے اٹی دے ملدا نہیں یوسف، پر اک نظر بھکھی تیری دید دی سی، حشر تک وی دنیا یاد کرسی۔ اک مائی وی یوسف خریددی۔ اٹی دے بدلے چ دیندا نہیں، پر ناں تے ساڈا وی رہوے گا نا۔ بھئی اک مائی وی خریداراں وچ ہائی۔ تو مصر دے بادشاہ نے، وزیر نے، عزیزِ مصر نے حضرت یوسف دی قیمت بھری تو خرید کے گھر لے گیا۔ جدوں او گھر لے گیا تے انہاں دی بیوی مائی زلیخا ویکھیا، او محبت وچ گرفتار ہو گئی۔ حضرت یوسف دی محبت انہاں نوں ہو گئی۔ جدوں انہاں نوں حضرت یوسف نال محبت ہو گئی تے او اک دن پھر عزیزِ مصر گھر نہیں سی تے مائی زلیخا نے حضرت یوسف نوں اپنے گھر بلایا، محل وچ، تے تالا مار دتا۔ محل توں اندر کوٹھے چ لے گئے، مڑ اوہنوں تالا مار دتا۔ مڑ اس توں اگلے کوٹھے چ لے گئے، مڑ اوہنوں تالا مار۔ ست تالے مارے۔ ست تالے مار کے چابیاں ہتھ چ کر لئیاں۔ حضرت یوسف علیہ السلام نوں اپنے ول بلایا۔ عزیزانِ من، اللہ دا قرآن فرماندا ہے، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وغلقت الأبواب وقالت هيت لك. قال معاذ الله إنه ربي أحسن مثواي. يفلح الظالمون۔ حضرت زلیخا مائی نے دروازے بند کیتے تے فرمایا، یوسف، میری طرف آؤ۔ حضرت یوسف نے فرمایا، زلیخا، جیہڑا تیرے گھر والا ہے نا عزیز مصر، اوہدیاں میرے تے بڑیاں نیکیاں نیں۔ تے میں اوہدے گھر امانت دی خیانت نہیں کر سکدا۔ عزیزانِ من، انہ ربی، تیرے شوہر نے مینوں بڑا اچھی طرح پالیا ہے، اوہدیاں نیکیاں نیں۔ تاں بابے آہندے نیں، جس گھر آؤنا جانا ہووے، رکھیے پاک نگاہواں، نظر جھکا کے جائیے آئیے، تے سمجھیے بھیناں ماواں۔ توجہ ہے آپ دی؟ آپ نے فرمایا، انہ ربی احسن مثوای انہ لا یفلح الظالمون۔ تیرے شوہر نے میرے نال نیکیاں کیتیاں، میں اوہدا بدلہ ایہہ خیانت کر کے نہیں دینا۔ معاذ اللہ، میں اللہ توں پناہ منگاں۔ اس نے آکھیا، یوسف، توں نسنا کیویں؟ دروازے ست نیں، میں مار چھڑے نیں، چابی میرے کول ہے۔ اللہ فرمایا، پیارے یوسف، توں ڈریں نہ، دوڑنا تیرا کم ہے، دروازے میں آپے کھول دیاں گا۔ حضرت یوسف علیہ السلام دوڑے نیں، پہلے دروازے تے گئے نیں، آپے کھل گیا ہے، دوجے تے گئے نیں، آپے کھل گیا ہے۔ اللہ دے پاک نبی نے ست دروازے لنگھے نیں، ستویں دروازے تے مائی زلیخا نے قمیض پھڑ لئی ہے۔ اللہ فرمائے، فرشتے، ایہدی قمیض وچوں کٹ دے، میں نبی نال وعدہ کیتا ہے، نیڑے نہیں آؤن دینا۔ حضرت، آپ نوں سمجھ آ رہی ہے؟ تو اوہ اتنی قمیض کٹ گئی۔ تو جدوں دروازے توں باہر نکلے نا، تو اگے عزیز مصر کھڑے سن۔ ألفيا سيدها لدى الباب۔ اوہ دروازے توں نکلے، باب توں باہر، اگے اوہ انہاں دا خاوند کھڑا سی۔ اس ویکھیا بھئی دوویں دوڑدے آندے نیں، اگے حضرت یوسف نیں، پچھے زلیخا نیں۔ تے اجے حضرت یوسف نہیں بولے، مائی زلیخا آہندی ہے، ایہہ تیرے گھر والیاں نال برا ارادہ کردا ہے۔ اللہ تاں فرمایا، إن كيدكن عظيم، عورت دا مکر بڑا وڈا ہوندا ہے، ایہدے توں بچنا وی بڑی کمال ہے۔ ایہی ولایت تے درویشی۔ لو بھئی، ٹائم ہو گیا، باقی مڑ گلاں کراں گے۔ سارے بھائی دعا۔ الحمد لله رب العالمين والعاقبة۔